السلام علیکم ناظرین، آپ کا بہت شکریہ، آپ کی بہت محبتیں ہمیں مل رہی ہیں، وصول ہو رہی ہیں آپ کے کمنٹس کے ذریعے، آپ کی پیاری پیاری باتوں کے ذریعے۔ اور ناظرین، آج پھر ہمارے شو میں وہی چار میرے دوست، میرے پیارے، ٹھیک ہے جی۔ تو ساتھ میں ردھمیا بھی، ردھمیا وتا ویا، فرید صابری۔ خان صاحب نہیں ہے یہ، آپ نے یہ نہیں سمجھنا کہ شاید یہ بجاتا ہے تو یہ کہ کون ہو آپ؟ چیمہ۔ ایہنے کسے چیمے کولوں کٹ کھانی۔ استاد جی، اج بہت سوہنے لگ رہے ہو۔ آ ہا ہا ہا۔ یقین کرو۔ آج میں خوش ہوں، میرے کافی بلائیں ٹل گئی ہیں میرے اوپر سے۔ ہاں۔ بھا جی، شکر۔ میں نے صدقہ دیا۔ اچھا جی۔ ہاں۔ اچھا۔ اپنے لیے، قوم کے لیے۔ ہاں جی۔ صدقہ دتا کی اے؟ صدقہ میں کالے ریموٹ دتے دو ٹی وی دے۔ چلو، اوہناں نوں چاہیدے سی، تسی اوہناں نوں دس دیندے۔ بھائی جان، سری۔ کیہڑی سری؟ بکرے کی۔ اوہ کہندے نیں بکرے کی کالی سری وار کے میں نے اپنے آپ سے، میں نے صدقہ دیا، تو میرے اوپر سے کافی بلائیں ٹلی ہوئی ہیں۔ صدقہ دینا چاہیدا استاد۔ ہاں، بالکل۔ ناظرین، گل ایہہ ہے کہ سانوں اک کیک آیا۔ اوئے۔ دبئیوں کیک آیا۔ ہاں۔ دبئی سانوں اک بہت خوبصورت کپل ملیا سی، اک میاں بیوی، ساڈا بھرا، ساڈی بھین، ساڈی بھرجائی، نال اوہناں دے وائفے۔ ہیں؟ وائفے عزت تھے وہ۔ ہاں، وائف تے وائفا۔ وائف ماجدہ۔ وائف تے وائفو۔ تے وائی فائی۔ تے وائی فائی۔ ٹھیک ہے جی۔ یار، اک کارٹون لگدے ہوندے سی، اک کارٹون لگدے ہوندے سی جیہڑا کہندا، اوہ نا بڑے مزیدار جیہے، جو کہندا، "بلو دے گھرے وائی فائی لگی۔" بلو دے گھرے۔ اوہ سی ایہناں دے، نہیں، نہیں، اوہ کہندا، "تہاڈے گھر وائی فائی ہے؟" ہاں، کہندا، "تہاڈے گھر وائی فائی ہے؟" کہندی، "ہائے ہائے وی کی ہو گیا تینوں؟ کداں دیاں گلاں کردا؟" کہندا، "میں وی تاں ایہی کہنا وائی فائی۔" کہندا، "اچھا وائی فائی۔" کہندا، "ایہی تاں میں کہنا، ایہی تاں میں کہنا، بلو دے گھرے وائی فائی آئی ہے۔" کہندا، یار بہت مزیدار سی قسمے وی۔ لو جی ناظرین، اوہ کیک سانوں آیا، اوہناں نے سپیشل اوتھوں دبئیوں ایتھے کسے نوں آن لائن آرڈر کیتا، ایڈریس دتا تے سانوں کیک دے گئے۔ ایہہ دیکھو ذرا کیک، ایہہ دیکھو۔ آہا۔ کیسا؟ آہا، جادو۔ سب سے پہلے تو نال بیگ دیکھیں کیسا ہے۔ کیا بات ہے۔ ہاں، ہاں، ہاں۔ یار، بیگ میں ارے کیا کہنے، اوپر لکھا ہوا ہے شعیب اینڈ فیملی۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ Good, good. Very good. کٹ تے لین دے پہلے۔ یہ ناظرین لکھا ہوا ہے، بیسٹ آف لک سجاد جانی ٹیم۔ واہ، واہ۔ Best of luck. اور کیسا خوبصورت ہے یار، میں ایداں دا کیک نہیں دیکھیا کدی۔ نہیں، میں تاں بڑی واری دیکھیا استاد جی، میرے چلدا ہی سالگرہ تے ایہہ وا۔ ناظرین، یہ دیکھیں، یہ آپ سب کی محبت، خاص طور پہ شعیب بھائی کی محبت، اور ماشاءاللہ بہت پیارا کیک ہے۔ اور اک منٹ ٹھہرے ذرا۔ ایہہ کھلر جانا ساری، کھلر جانا۔ یار، ایہہ رہن دینے آں میں۔ جڈا سوہنا ہے وا نا۔ ہر قسمے دل نہیں کر رہیا یار، قسمے وی۔ کاہدا؟ نہیں تے اتے بجری کیوں پائی آ؟ آہو نا، ایویں۔ اوہو۔ واہ رے واہ۔ کیک وے دن چڑھیا گا۔ یار، ساڈے شہر توں سانوں بھیج تا، سانوں پتہ نہیں ایتھے ایڈا اچھا کیک وی بندا۔ ایہہ کٹن والا نہیں گا۔ ہاں، کہ ہور کی اللہ؟ ایہہ رکھن والا وا، بس انج لا لو کتے، شو پیس ٹائپ آ۔ بھائی، ایہہ چ لائٹ لوائی دی آ۔ ہاں، ہاں، لائٹ ہونی وی آ ایہدے چ۔ ایہہ بیڈ دے سرہانے رکھ کے نا۔ کیک، کیک ہی ہے، کیک ہے، کیک ہے۔ گل اوئے۔ ایہہ تے چل، چل، چل۔ کی گل ہے بھئی؟ چل بھئی اوئے۔ ایہہ کراری ٹکی ہے، ٹکی ہے، ٹکی ہے۔ ٹکی آ گئی۔ کئی سوہنی پائی۔ کی گل ہے بھئی؟ یار، کیسی بات۔ لو جی ناظرین، ماشاءاللہ۔ یار، اس کو ہم بعد میں کھاتے ہیں، اب شو کے بعد کھاتے ہیں۔ لو جی ناظرین، گیم شروع کردے آں جی۔ گیم اوہی آپشن چیز۔ لے جی، گیم والا سیٹ اپ لگا دیا جی، اس کو رکھ دو، بس کرو۔ ہاں۔ لو جی ناظرین، یہ آ گیا وہی گیم، آٹھ آپشن۔ پہلا آپشن ہے، سر کے پانچ بال اتارنے ہیں، ہر بال کے ساتھ ہالی ووڈ کے ایک ایکٹر کا نام لینا ہے اونچی آواز میں۔ متھن چکرورتی، دھرمیندر، سنجے دت، ایسے، اوکے۔ دوسرا 100 روپے انعام۔ تیسری ہے جی، 15 سیکنڈ میں 15 ملکوں کے نام تے منہ پہ تھپڑ۔ ایہدا مطلب ایہہ ہے، 15 سیکنڈ چ تسیں 15 ملکاں دے ناں لینے آ۔ 15 سیکنڈ چ اگر تسیں 11 ملکاں دے ناں لئے، چار رہ گئے، تے چار تھپڑ اپنے منہ تے مارنے آ۔ نہیں تے تسیں 15 سیکنڈاں چ لے لو۔ اوکے جی، 30 سیکنڈ گدگدی بنا ہلے۔ بندے نے لمے پے، اوہدے پیراں تے اسیں گدگدی کرنی، اوہنے ہلنا نہیں۔ ٹھہر جاؤ۔ 50 روپے انعام۔ فون کال پر کسی دوست پر گھٹیا الزام لگا کے تعلق ختم کرنا ہے۔ گیم ہے یار۔ خواجہ سرا بن کے ڈانس کرنا ہے پورے گیٹ اپ چ۔ بدمعاش بن کے ادھار پیسے منگنے آ۔ تے بدمعاشی وی آ تے منگ وی رہیا۔ سمجھ آ رہی؟ لو جی، آٹھ آپشن ہے، ٹھیک ہے جی۔ ہائے، ہائے، ہائے۔ لو جی، جیہدے تے حد آ گیا، حد۔ جیہدے تے حد آ گیا پہلی واری اوہدی۔ آج پھر تم پہ پیار آیا ہے بے حد اور بے حساب آیا ہے۔ آ جا بھئی، آ جا، آ جا، آ جا۔ اچھا جی۔ آ جا ماہیا۔ لو جی۔ ایہہ حد کولے پا تا۔ سوہنی صاحب، ایہہ مکرن کسے قسم دا ایہہ نہیں کہنا، میں آہ نہیں کرنا، میں آہ نہیں کرنا۔ پیسے وی لیاؤ ایتھے پہلے۔ اوہ ایتھے پیسے آ لے، پیسے ہی۔ ادھار لیاؤ۔ جیویں توں لیاؤ نہیں، چل۔ جیویں جتنے ہی توں پیسے آ۔ آہو، جتنے ہی پیسے آ۔ چلو بھین، چلو۔ توں وی اتے لا لا شرط میرے نال۔ او یار، گیم کھیڈ توں آرام نال۔ ٹھہرو، ٹھہرو۔ چلو جی۔ گھما دیاں؟ گھما دے۔ آ لو، آ گیا جی 100۔ لے چو۔ 100 والی رکا پٹی کلا پٹی چن ماری رے۔ سوہنی صاحب، 30 سیکنڈ گدگدی۔ میں کڈھنی گدگدی استاد جی۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ 30 سیکنڈ گدگدی۔ اچھا، بلیڈ نال کر سکنے ایہدے گدگدی؟ ایہہ ایتھے کر ذرا۔ ایہدے بھاویں بیلچہ مار۔ سوہنی صاحب، لتاں سدھیاں کرو ایتھے۔ بھا جی، ایہہ کیہڑا کم؟ ایتھے سدھیاں کر لتاں۔ سدھیاں کر لتاں۔ لو جی سوہنی صاحب، ہلنا نہیں۔ پہلے میں کراں گا، فیر توں، فیر توں۔ بلکہ تھوڑا تھوڑا، چلو۔ 1، 2، 3۔ اوئے نا یار، بھائی، ٹائم کٹاؤ۔ او بھائی، 30 سیکنڈ ہو گئے آ۔ او 30 سیکنڈ ہو گئے آ۔ او بھائی، ٹائم تے دیکھو۔ اوہ تے کدوں دے ہوئے آ۔ چلو۔ استاد جی، اوہنے لتاں فولڈ کیتیاں۔ او جاؤ فولڈ۔ فولڈ کیتیاں۔ لیا، لیا، اورے لیا، اورے۔ لتاں نہیں فولڈ کرنیاں سی۔ چلو، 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 چلو۔ حد ہی نہ ہوئے۔ گدگدی آئی۔ مزہ آ رہیا سی۔ بھا جی، ایہدا کتکتاری والے the time 15 سیکنڈ کرو۔ 15 سیکنڈ ہی سی۔ ہاں۔ 15 ہی سی۔ اوہ تے میں ویسے جان کے ودھا لیا، تیری محبت چ ودھا لیا میں۔ ہاں۔ توں اچھا لگ رہیا سی۔ چلو جی۔ ہاں جی۔ توں جیہڑا میرے ہتھ پھڑے سی نا، ہن واری تیری وی آؤنی، تیرا میں اس قسم دا مقام کروں گا، ایتھے علاقہ دیکھے گا پورا۔ چل، ایتھے لگ تیری بازی نہیں ہیگی۔ چلو جی، کرو شروع کم نوں۔ لو جی، جتھے آ گیا ڈلے۔ آ لے۔ ہاں، ہاں۔ ڈلے آ گیا جتھے۔ ڈلے۔ زلف دا کنڈل کھلے نا، اکھ دا کجل ڈلے نا، سر لتھے یا سولی چڑھیے، بھید پیار دا کھلے نا۔ چلو مٹھیا، ڈلے ویراں دا ہلے وی کچھ نہیں وگڑیا۔ چل، چل۔ کیلو پٹیری دا خسرم بکیٹو the dance کریلو پکیڑو گلا۔ خسرا، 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 خسرا۔ او! 15 سیکنڈ میں 15 ملکوں کے نام، منہ پہ تھپڑ۔ ایہدا، ایہہ میں تینوں دس دینا۔ ادھر دیکھو۔ 15 سیکنڈ۔ ہاں۔ 15 سیکنڈ چ توں 15 ملکاں دے ناں لینے آ۔ اگر 15 سیکنڈ دے وچ توں 12 ملکاں دے ناں لئے، پچھے تن رہ گئے تے تن تھپڑ توں اپنے مارنے آ۔ اگر 10 ناں لئے، پنج رہ گئے، پنج تھپڑ مارنے۔ اگر 15 سیکنڈاں چ توں پورے 15 ملکاں دے ناں لے لئے تے توں جت گیا۔ 1۔ استاد جی، میں ہیلپ کر سکدا جی؟ نہیں، تسیں گننے آ صرف۔ ہاں۔ 1، توں وی گننا نال۔ 1، 2، 3۔ پاکستان، انڈیا، چچنیا، چین، یو اے ای، سعودیہ، دبئی، کراچی۔ چین، چین، بھوٹان، یونان، یوگنڈا، ایران۔ پنج، نو۔ نو نہیں، تن تن واری وی لے جانے۔ بھائی، یو اے ای وی کہیا، دبئی وی کہیا۔ پچھے رہ گئے اٹھ۔ ہاں جی۔ آ ویکھو۔ ٹھہر، ٹھہر جا۔ چین ایہنے دو واری کہیا، چائنا، چین دو واری کہیا۔ ست۔ ست چپیڑ، اٹھ چپیڑاں۔ اٹھ چپیڑاں۔ اٹھ چپیڑاں۔ چلو۔ ویسے میرے حساب نال 12، اک 13۔ اٹھ چپیڑاں، جلدی، جلدی، صحیح طرح، صحیح طرح۔ ایہدی سپیڈ گھٹ، میں آواں۔ اچھا، نال نال اپنے آپ نوں کوئی ایویں کہہ وی لا کے، یار، ایڈا بے غیرت آدمی توں، انج کر کے۔ چلو۔ ایڈا ڈھیٹھ، تیری 32 سال عمر ہو گئی، تینوں ایہہ وی نہیں پتا وی ملک 15 کیہڑے آ، ہیں؟ تیرے تے لعنت تیری ذات۔ او تینوں پتا ہی نہیں ہے وی کیہڑا کیہڑا ملک آ۔ ذرا تیز۔ کتھے پھردا رہیا وا، ہیں؟ آوارہ گردی کردا رہیا، باہر نکلے نہیں کدی ملکوں۔ ہو گئیاں چھ استاد جی۔ چلو، اٹھ ہو گئے۔ تاڑیاں بجانیاں۔ چلو جی۔ اگلی واری بھائی۔ چلو جی۔ اچھا، ہن آ رہ گئے دو۔ دو رہ گئے۔ جتھے لال آ گیا، جتھے لال آ گیا۔ کالی تیری گت تے پراندا تیرا لال نی لال۔ چلو جی، لو جی، فرید صاحب آؤ ذرا۔ گھماؤ، گھماؤ، گھماؤ۔ سیرو لورو ری میرا گانا ریا کچی ہینو بونا ہری تنو ہری ری ڈانس بازی کیٹو کورو لٹو پکا۔ 100 روپیہ، 50 روپیہ، 100۔ اوئے! اج تے تعلق خراب ہوئے گا۔ آ جا۔ فون کال پر کسی دوست پر گھٹیا الزام لگا کر تعلق ختم کرنا ہے۔ استاد جی، ایہہ سچی کرنا؟ ہاں، یار، ہن کسے دوست نوں فون کرنا، اوہنوں کوئی الزام لاؤنا کہ یار، توں مطلب میرے نال بے غیرتی کیتی اے اور توں اک گھٹیا آدمی، اور دوست وی صحیح ہووے۔ استاد جی۔ نہ، نہ، نہ۔ آہ ویکھ لو، تسیں کیہڑے دوست نوں؟ چلو، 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 نہیں، نہیں۔ لو جی ناظرین، کال سیٹ اپ ریڈی۔ فرید صاحب کال کرنی اے اپنے کسے وی اچھے دوست نوں تے پیندے سٹے ای اوہنوں پینا وا تے اوہدے نال تعلق ختم کرنا۔ کوئی وی اوہدے تے ایویں جھوٹا الزام لا کے بئی توں آہ کیتا، آہ کیتا، تے اوہ اگوں مطلب اوہنوں بلاسٹ کرنا تے کک تے جا فیر توں وی میرے لو مر گیا، یعنی اینڈ کر کے نا بھرپور طریقے نال کال بند کر دینی۔ یعنی تسیں صرف تعلق ختم کراؤنا وا؟ نہیں، ہن آہ پروگرام سینڈ کر دئی اوہنوں کہ بھائی آہ دیکھ شغل، بھائی نا اسیں صرف شغل کیتا بس۔ بس میں دس رہیا ایہہ چ کیہڑی گل اے۔ چلو۔ چلو۔ کال ملاؤ، کال ملاؤ۔ کون نیں، کون، ایہناں دا ناں کی اے؟ ایہہ شاہ صاحب نیں، میرے دوست نیں جی۔ کنے پرانے؟ ایہہ تے میرا لنگوٹیا استاد جی۔ چلو بس، فیر سب توں بہتا پتہ۔ چلو جی۔ جا رہی بیل۔ ہیلو۔ ہیلو۔ کوئی غیرت ہوندی انسان دے اندر، کوئی شرم ہوندی آ، کوئی اخلاقی دائرہ کار ہوندا وا بندے دے اندر، کوئی انسانیت ہوندی آ۔ کی ہویا فرید صاحب؟ او فرید صاحب چھڈ یار، توں آہ جیہڑیاں گلاں کیتیاں وا ضیاء دے نال۔ او پہلاں کوئی سلام دعا لئی دا، کوئی طبیعت دا حال چال پچھی۔ یار توں سلام دعا چھڈ، توں مینوں صرف میرے مدے تے آ، گل جیہڑی کرن والی کر۔ توں جیہڑی آہ ضیاء نوں گلاں کیتیاں وا، ایہہ گلاں تیریاں بندیاں سی کرنیاں؟ کیہنوں کیتیاں؟ او ضیاء نوں نہیں کیتیاں، توں اوہ جیہڑی پارک والی گل دسی آ۔ او کیہڑی دسی آ؟ کی ہویا؟ ستا پیا واں۔ توں العزیز آئس بار والی وی گل دسی آ تے ضیاء نوں ساریاں گلاں دسیاں وا، تینوں شرم نہ آئی یار؟ او کوئی کھا بیٹھا واں کہ نیند چ آں؟ او توں بولن کداں ڈیا واں؟ تیرے نال میں تمیز نال بولن ڈیا، ہلے بڑا حیا کرن ڈیا میں تیرا، جو توں حرکت کیتی آ۔ توں بہت گھٹیا آدمی آ۔ لے، گھٹیا آدمی اے۔ بے غیرت آدمی اے توں۔ ہن توں اپنی حد چ رہ، توں کراس کردا جانا، فیر میں تینوں دساں راہ۔ او توں میرے لئی مر گیا، میں تیرے لئی مر گیا اج توں بعد۔ فرید، میں تینوں کہہ رہیا، ہٹ جا، باز آ جا، ہن حد کراس نہ کر، توں بہت چڑھدا جانا۔ توں منہ بند کر، گھٹیا انسان۔ او گھٹیا تاں تیرے توں ودھ گیا، گھٹیا ہے ای کوئی نہیں تیرے توں۔ توں آپ گھٹیا انسان اے، مینوں کہن ڈیا۔ چپ کر، بے غیرتا۔ چپ کر جا، بے غیرت، توں بے غیرت، ڈبل بے غیرت بلکہ۔ 15 سالاں دی توں مٹی چ رول کے رکھ دتی۔ 15 سالاں دی، 22 سالاں دی توں رول دتی۔ تینوں میں 22 سال فری روٹیاں کھوائیاں، چاہ پوایا، پلائی تے توں اجے احسان بھل گیا۔ او کیہڑیاں توں فری روٹیاں کھوائیاں مینوں؟ میرے کول کم وی 7000 کڈھائے توں۔ او 20 واری موٹر سائیکل چ تینوں تیل پا کے دتا، اج تائیں پیسے نہیں دتے، جتی پالش کرائی، توں نہیں دتے۔ ہتھیں لے گیا 6000 روپیہ، میں پچھیا نہیں تعلق۔ او تیرا میں کیوں گلاں کردا؟ توں میرے سامنے آویں تے میں تینوں دساں کڈا بے غیرت انسان نکلیا توں۔ سامنے توں ایڈا آؤنا، سامنے ایڈا اگے پیسے لے کے ادھار لوکاں دے لک جانا، اودوں توں سامنے نہیں آیا تے ہن توں میرے سامنے آؤنا۔ میرا منہ تک لا، بس کر۔ فون لاوے، میں تیرے پرانے کھاتے کھول دیاں۔ غیرت تیری مر گئی آ، لعنتیا۔ تیرے چ نام دی چیز ای کوئی نہیں۔ جے غیرت مند ہوندا تے توں اینیاں گلاں ای نہ کردا۔ سمجھ آئی کہ نہیں؟ غیرت مند انسان گل نہیں کردا ہوندا۔ توں تے احسان فراموش آ، بے غیرت۔ بند کر فون۔ بند کر دے فون، بکواس بند کر اپنی۔ بکواس توں بند کر۔ چل، آئندہ کال نہ کریں، میں تینوں دساں۔ اج توں بعد تیری مینوں اج توں بعد کال آئی یا مینوں توں میرے بوہے تے آیا، میں تیریاں لتاں وڈھ دیاں گا۔ اج توں بعد میں تینوں دس دتا، میری گلی چوں نہیں لنگھنا، میں تینوں دساں۔ اپنے بچیاں نوں وی کہیں میرے بچیاں نال کھیڈن نہ آؤن۔ چل، کم کر۔ استاد جی۔ فرید صاحب۔ لوکاں دی گل وڈیاں تک جاندی، ایہدی گل بچیاں تک چل گئی۔ کہندا اپنے بچیاں نوں وی کہہ دئیں میرے بچیاں نال نہ کھیڈن۔ یار میری گل سن، میں ایہنوں فون کردا واں۔ ایہہ سب توں اپر والا نمبر آ؟ ہاں جی۔ او تینوں کی ہویا؟ استاد جی، آہ کیہڑا کم ہویا؟ او یار، کی ہو گیا تینوں؟ لے دس۔ اگلا گھر۔ آ ویکھیں ہن، شغل آ بھائی، پروگرام اے۔ ہاں۔ میں تینوں کہیا سی کال نہیں کرنی، ہن دوبارہ کیوں کال کیتی او؟ ہیلو، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ شاہد صاحب بول رہے نیں؟ جی۔ شاہد صاحب، میں سجاد جانی بول رہیا۔ فرید جتھے کم کردا، تسیں جاندے او مینوں، جاندے ہووگے۔ جی۔ سر، اوہ اسیں نا اک تہاڈے نال ویسے شغل لگے ساں، تہاڈا کال کیتی سی، تہاڈے نال مذاق کر رہے ساں اسیں۔ تے او نہیں سر جی، ایہہ مذاق نہیں، ایہہ فرید ہے ای ایداں دا، ویسے وی ایہہ ایداں دا ای آ۔ ایہدا تاں روز دیہاڑی ایداں دے کم چلدے ای رہندے آ۔ ایہہ نہیں، بندہ صحیح نہیں، بس مکا تی، میں نہیں ایہدے نال اج توں بعد۔ اوہ بھائی نہیں، اوہنے ساڈے، اصل چ اسیں نا اک گیم کھیلی دی اے سر، اسیں اک گیم کھیلی دی اے، اس گیم دے اپر آپشن ہوندے آ کہ کسے نے مطلب کچھ کر کے دکھاؤنا، کسے نے کچھ کر کے دکھاؤنا۔ اس گیم دے وچ اک آپشن سیگا کہ جی اپنے کسے دوست نوں کال کر کے اوہدے نال لڑائی کرنی اے۔ ایہہ گیم تے مطلب اوہ ہار گیا سی تے اوہ پنشمنٹ سی ایہدی، اس توں ایہنے تہانوں کال کر کے سارا کچھ کہیا۔ سر معذرت، تہاڈا دل دکھیا۔ تے فرید صاحب، آپ گل کرو ایہدے نال، چل۔ ہیلو شاہد۔ ہاں جی۔ یار سوری یار، توں تے ناراض ای ہو گیا۔ یار ناراض کاہدا؟ توں سارا کجھ لاہ پا کے ہتھ چ پھڑا کے ہن سوری کرن ڈیا۔ اوداں ویسے تیرے تے لعنت آ، میں حساب لایا وا، تیرے ورگا یار نہیں ہونا چاہیدا۔ توں پوری دنیا اگے میرے چٹے ننگے کھول کے رکھ دتے۔ او میں آپ چار دوستاں دے وچ بیٹھا سیگا تے میں تینوں سمجھائی گیا وی توں ہٹ جا، ہٹ جا۔ یار، اوہنوں کی پتا وچارے نوں کہ توں آہ کرنا۔ او یار، تیرے کول جو ہوندا کر لئیں، توں ایڈی کیہڑی گل ہو گئی استاد جی؟ او یار، او سوری کرن ڈئے آ، توں جو کرنا ای کر لے ہن۔ نہیں یار، نہیں۔ مساں صلح ہون ڈئی نا یار۔ نہیں، نہیں، شاہد، ایویں لگے یار، شغل لگے، شغل، معذرت یار۔ میں کداں من لواں یار، ایداں لگے، ایویں لگے۔ اک منٹ، ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، اک منٹ، شاہد صاحب۔ جی، جی۔ شاہ صاحب، گل ایہہ ہے کہ تہانوں میں سمجھایا نا، ایہہ ساڈی گیم سی، پنشمنٹ سی، مطلب کہ پنشمنٹ توں مراد کہ ایہنوں جرمانہ ٹائپ کہہ لو، یا ایہنے آہ کر کے دکھاؤنا سی، اوہ گیم دا حصہ سی۔ تے چلو، میں تہاڈے اگے ریکویسٹ کردا سر، تے تسیں ایہنوں معاف کرو اور تسیں روحانی گلے ملو اک دوجے دے۔ ٹھیک اے جی؟ تسیں ساڈا چینل، ایہہ یوٹیوب تے پروگرام آ جائے گا، اوہ وی تہانوں بھیج دے گا، تسیں دیکھ لینا، تہانوں آپے ساری سمجھ آ جائے گی کہ کی گیم ہوئی اے۔ ٹھیک اے سر؟ چلو جی، جے اگر تسیں کہندے او تاں میں تہاڈی گل من لینا، ویسے باقی ایہدے تے مینوں کوئی یقین نہیں۔ نہیں، نہیں، ایہنوں کہو لو you, Farid تے بھرا وا تہاڈا، کہو ایہنوں لو you ہنے ای ساڈے ساریاں دے سامنے۔ تہانوں 50,000 بندہ سندا پیا تہاڈی کال۔ چلو کہو۔ چلو فرید صاحب، آئی لو you, sorry جے اگر کوئی تہاڈی گل دل نوں لگی اے تے میں معاف کر دینا۔ لو you to یار شاہد۔ Love you. سر، بہت بہت شکریہ شاہ صاحب، thank you very much. Very much. بہت شکریہ جی۔ لو جی، اگلی واری، اگلی واری۔ کوئی ٹینشن نہیں، میری گل۔ یار، زیادتی اے، اوہ کی سوچے گا اوہنے؟ یار، اوہنے پروگرام دیکھ ای لینا نا کچھ۔ میری پتا 15 سالاں دی بنی ہوئی۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ لو جی، ہن جیہدے تے آ گیا گھراں، گھراں، گھراں جتھے آ گیا۔ باؤ جی، میں اک عرض کراں۔ چلو جی، چلو جی، چلو۔ فیصل صاحب، آؤ جی، فیصل صاحب۔ خواجہ سرا بن کے ڈانس کرنا ہے۔ اوہدی دل دی مراد پوری ہو گئی۔ حاجی مٹھو بنے گا، حاجی مٹھو۔ یار، اک منٹ یار، استاد جی، پنشمنٹ چینج کر۔ نہیں، نہیں، نہیں۔ فیصل صاحب، ایہہ نہیں گل۔ میں چاہ پلا دینا۔ نہیں، نہیں، کچھ نہیں۔ توں لکھ روپیہ وی دے، کوئی نہیں۔ خواجہ سرا بن کے ڈانس پاؤنا، باہر جاؤ۔ اے گیٹ اپ مین، کدھر گیا؟ اس کو قمیض پہنا کے فوراً سے پہلے ذرا میک اپ کرو، وگ بھی لگاؤ اور میں گانا تیار کرتا ہوں۔ چلو، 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 جلدی جاؤ، جلدی۔ خیر ہووے نا جی۔ جلدی جا، جلدی، شاباش۔ لو جی ناظرین، فیصل صاحب، یار، کیا کہ فیصل صاحب نے کہا تھا کہ خواجہ سرا بن کے ڈانس کرنا ہے۔ فیصل صاحب، تیار ہیں آپ؟ جی، میں ریڈی ہاں۔ لو جی، اچھا، آپ، میڈم، تیز گانا کوئی گائیں ہم یا سلو؟ بس اچھا سا گانا ہو، میں یعنی کہ یہ کہاں کوئی بتا دیں کوئی تھوڑا سا۔ ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا۔ ہم پہ یہ کس نے ہرا۔ جی، جب ہم شروع کرنا ہوگا بتا دیجیے گا، آپ ذرا پوزیشن پہ آ جائیں۔ لو جی، ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا، او ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا، خوشی نے ہماری ہمیں مار ڈالا، اللہ مار ڈالا، اللہ مار ڈالا، اللہ مار ڈالا۔ ہم پہ یہ کس نے ہرا رنگ ڈالا، خوشی نے ہماری ہمیں مار ڈالا، ہمیں مار ڈالا، ہمیں مار ڈالا، ہمیں مار ڈالا، اللہ مار ڈالا، اللہ۔ خسرے بھا جی، ٹھنڈے خسرے، تازے بھا جی، بوٹیاں دے پکے خسرے بھا جی۔ سویرے پچھان کے لے جانا، جیہدا ہویا ریڑھی لے کے آ جاوے تے لے جاوے ایہنوں۔ او ویری گڈ، تاڑی مارو یار۔ کیا بات ہے۔ گڈ فیصل، واہ۔ واہ واہ یار۔ واہ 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 فیصل۔ نہیں، نہیں، لتھ گیا، لتھ گیا۔ اوکے ہو گیا۔ نہیں، نہیں، اوکے، اوکے، سارا کجھ اوکے ہو گیا۔ اوہ ویسے ای سی، اوہ نارمل سی۔ اوکے، سارا کجھ لتھ گیا۔ پلیا خسرا استاد جی اسیں ویسے۔ کیسا توں؟ اللہ معافی۔ ایداں دے خسرے محلے چ نہیں رچدے، میرے ابو دیکھ لین گے۔ بھا جی، ایس خسرے دے وی ست حصے ہوندے، جیڈا جوان۔ لو جی۔ اچھا جی بھا جی، ہن اک فری راؤنڈ۔ آ لے۔ فری راؤنڈ، چلو جی۔ چلو جی۔ فری راؤنڈ، فری، یعنی جلدی دی، ہاں، پہلے کرو جلدی۔ سٹ، سٹ یار۔ جلدی کر، جلدی۔ اک منٹ یار، اک منٹ۔ تسیں نہیں کیتا۔ ہاں۔ چلو جی، آ لو جی، آ لو۔ T, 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 T. بدمعاش بن کے روپیے 15 منگنے آ۔ ادھار پیسے منگنے استاد جی۔ آہ تے جاستی آ استاد جی تہاڈے نال۔ بدمعاش بن کے استاد جی۔ بدمعاش بن کے 15 ملکاں دے نام منگنے تسیں۔ اوئے۔ بدمعاش بن کے ادھار پیسے منگنے آ۔ ہاں جی۔ لو جی، ڈن ہو گیا بھا جی۔ Welcome back ناظرین۔ اوئے تہاڈے چاراں نال اج مینوں اک کم پے گیا سوہنیو۔ اوئے آہ بدمعاش بن کے ادھار پیسے منگن تے میرا فٹا آ گیا۔ اسیں کی کریے سرکار؟ اوئے روپیہ 300 ادھارا چاہیدا اے، نہیں تے تیرے طبلے چوں ٹک ٹک دی نہیں، دھن تک نک دی آواز آئے گی سوہنیا۔ اوئے 300 روپیے دا سوال اے، 300 روپیہ کڈھ کے نوری دی تلی تے رکھ دیو اوئے۔ دے یار، نوری چنگا بندہ، دے دے گا واپس، دے دے، موڑ دے گا۔ نوری جی، تہاڈا اخلاق ویکھ کے تہانوں نہ کرن نوں دل تاں نہیں کردی، لیکن اوہ پیسے ہے نہیں گے۔ روپیہ 300 مٹھیا۔ نہیں ہن۔ 300 روپیے دی اوقات کوئی نہیں اوئے۔ مجبور آں جی، کول ہے نہیں گے۔ اوئے بل اینا آ گیا۔ 4700 روپیہ بل آ گیا، 4400 میرے کو ہے، 300 روپیہ تھڑدا اے بمب جوگیا۔ سرکار نہیں ہے، نہیں تے میں تہانوں دے دینے سی اوہ تہانوں۔ اوئے مولا نے تینوں بڑا دتا اے، مولا تینوں ہور دوے گا۔ اوئے روپیے 75 75 وی پاؤ تے 300 ہو جانا اے۔ آہ ویکھ اوئے۔ یار ویکھ توں اوہنوں۔ آہ ویکھ اوئے۔ او نوری، قسطاں کرا لے بل دیاں۔ اوئے میری بدمعاشی مینوں اجازت نہیں دیندی کہ میں قسطاں کراواں۔ اوئے گورنمنٹ دے اگے ہتھ پھیلاواں۔ تے بندے بندے اگے جو پھیلاؤن ڈیا تے۔ اوئے تسیں تاں میرے اپنے ہو، میرا فٹا بدمعاش بن کے دار تے آ گیا اوئے۔ اوئے میرے فٹے دی لاج رکھو۔ اوئے پہلے میں کدی تہاڈے پیسے رکھے نیں؟ اک واری رکھے۔ بعد چ تے نہیں نا رکھے؟ آ تے جیہڑے ہفتہ پہلے میرے کول آئے سی اوہ؟ اوئے تیرے پیسے میں واپس دین گیا ساں اوئے بمب جوگیا۔ لے۔ اگوں تیرے گھر تالا لگا ہویا سی۔ آہو، ایہدے چ تے میرے؟ تیرے وی میں گھر واپس دین گیا ساں۔ فیر؟ میں گلی بھل گیا۔ آہو، ایہدے چ بدمعاش دا کی قصور؟ اوئے رات the time سی، نوری نوں پتہ نہیں لگا۔ نہیں، نوری بادشاہ۔ تے اوہدا 500 جیہڑا، اوہدا؟ اوئے 300 روپیہ کڈھ دے اوئے، اللہ دے واسطے 300 روپیہ۔ او دے دے او فریدا۔ اوئے توں نہ بول۔ اس پدی کو میں آپ لے لاں گا۔ آ 300 کڈھ اوئے۔ آ میری تنخواہ چوں کٹ لئیں اوئے۔ اوئے میں اس ٹائم اوہ نہیں آں۔ سوہنیا، میں اس ٹائم کریکٹر چ آں، میرا فٹا بدمعاش بن کے ادھار منگن تے آ گیا۔ میں استاد نہیں آں۔ اچھا، تسیں میں کریکٹر چ آں۔ اوئے تینوں رب دا واسطہ، 300 روپیہ ادھار دے دے، بچے دعاواں دین گے سوہنیا۔ اس ٹائم یعنی کوئی استاد ستود نہیں؟ نہ سوہنیا، میں کریکٹر چ آں۔ کوئی استادی شاگردی؟ کوئی نہیں استادی اوئے مکھن۔ کوئی لینا دینا نہیں؟ کوئی نہیں۔ کوئی تعلق واسطہ؟ نہ۔ اٹھ تاں۔ چل، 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 چل اٹھ۔ ہن تاں دے دے۔ ہن تاں نوری نوں مار وی لیا، ہن تاں دے دے۔ بڑا ڈھیٹھا بدمعاش اے وی۔ اوئے آ بے خدا دا ناں ای یار۔ اوئے بے غیرتو! اوئے 75 75 پا کے 300 وی نہیں ہو رہیا تہاڈے کولوں اے۔ نوری چل، چل کھیل، چل۔ ہیں؟ چل، چل، چل نوری۔ چل نوری پہنچ، چل۔ اوئے۔ ہیلو۔ زندگی رہی تے تہانوں وی کم پئے گا۔ لے۔ تہاڈا وی فٹا آئے گا ایتھے۔ او یار نوری، ہولی بول لے یار، سارے ایتھے ای بیٹھے آں، کتے گئے آں؟ عزت مآب صاحب، 300 روپیہ۔ لے، نوری موڑے گا کدن؟ میں ہنے ای موڑ دینا، پھڑ کے لیا۔ آ میں ماسک لے لیا۔ اوئے جیندا رہ اوئے، تیرا ککھ نہ روے او، توں جیندا رہ۔ آ لے نوری پھڑ یار، آ لے پھڑ۔ تسیں وی یار اگلے بندے دے اوہدا صبر دیکھدے ہوندے آ۔ آ لے موڑ کے نا دوائی، توں پیسے لے لے، تیرا کچھ بن جوے، ساڈی خیر آ۔ ہاں۔ ایہہ بدمعاش ٹھیک کرن والی دوائی اے۔ ایہہ بڑکاں دی دوائی آ۔ جی، جی۔ نوری بادشاہ، دوائی وی رکھ لئی۔ اوئے نوری دے۔ آ لے، لے، لے۔ یار، نوری نہیں ایداں ہٹنا۔ پا جیب چ ہتھ سوہنیا تے کڈھ لے انگور بھاویں چوس لے توں۔ او بھائی، آ کڈھ لے انگور تے بھاویں چوس لے، نہیں، ایہہ منگن ڈئے او۔ او یار، 300 روپیہ بل چ تھڑدا اے۔ فٹا بدمعاش بن کے پیسے منگن تے آ گیا، نہیں تاں تیرے ورگے کتے بندے اگے اوئے میں ہتھ پھیلاواں؟ اوئے آ تینوں رب دا واسطہ ای، ایہدے چ پا دے جو تیرے کول ہے۔ لے نوری، جیندا رہو۔ سوہنی۔ کیتی اے۔ اوئے! نوری، آ 33 نمبر والا نوٹ میرا ای۔ رکھ دے ایتھے سوہنیا۔ ایہنوں بھلیں نہ۔ رکھ دے، رکھ دے، رکھ دے۔ لیا اوئے۔ اوئے فیصل رامے، تینوں رب نے مکان دینا ای اوئے۔ اوئے نوری دی دعا کنی لگدی اے، ایہہ اپنے محلے چوں پچھ جا کے سوہنیا۔ اچھا۔ وڈی بس دے ہارن جڈا نک اے تیرا، لیا۔ فطرانہ لے لینا۔ اوئے بدبختا! اوئے نوری نوں فطرانہ! سوری یار۔ دے۔ لے، میں کہیا سی گھر جا۔ فطرانہ ای دے۔ مٹھے پوریا، تینوں رب نے پت دینا سوہنیا۔ یار تسیں وی نا، میں تہاڈا حساب لایا، تہاڈا فیملی بدمعاش اے، تسیں لوک اوہدا کداں دا سلوک کرن ڈئے آ۔ او تیرا حساب لاؤن ڈئے آ، تینوں پتا نہیں۔ ایہہ ہوندے نیں بندے جنہاں نوں بدمعاش دا پہر ہوندا اے۔ صحیح گل۔ ہاں، اگلے نوں تسیں بدبختو۔ دے کے یار۔ دے کے ٹورو، دیکھ بانڈ، بانڈ۔ نوری آ ویکھ، قسمے دوائیاں دی چٹ وا، ایہہ میں لے کے جانی آ، مولا تینوں بہتا دیوے نوری بادشاہ ہے۔ اچھا نوری، صدقے دی سری لے لے گا؟ اوئے ہوئے، مینوں کنا ایزی لے رہے نیں۔ اوئے پاگلو۔ اٹھیا ای۔ مغز تے نہیں کڈھیا ہوئے گا وچوں؟ او نوری۔ آ نوری، بلے بلے آ نوری۔ اک 300 روپئیے دا سوال کیتا تہاڈے اگے نوری نے۔ اوئے پدیو، تہاڈے کولوں 300 روپیہ نہیں نکلیا۔ او بھائی یار۔ اوئے میری اکھ دی لالی ویکھ کے وی تہانوں پتا نہیں لگا کہ نوری کنا مجبور اے۔ سرکار، سانوں معاف کر دیو، ساڈے کول نہیں ہے قسمے۔ اوئے میری بڑک سن کے تے وڈے وڈے مینوں آ کے کہندے نیں، 15، 20، 25، 30 جنے وی ہون۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے تسیں میرے اپنے۔ نوری بادشاہ، نوری بادشاہ۔ اوئے تیری پرسوں گھر دے باہر کوڑے والی پیٹی نوری کڈی دور سٹ کے آیا سی۔ دس۔ یاد کر۔ نوری، احسان نال مینوں دس۔ یاد کر، اج 300 روپے دی لوڑ پے گئی۔ اوئے تیرے گھر دا پمپ سڑیا سی، جمعے والے دن نوری مستری لبھ کے لیایا سی۔ پچھ اوئے سوہنیا۔ نہیں، نوری۔ نوری نے لے گیا۔ اوئے توں تے پمپ فراموش ایں۔ یار، نوری اے کہ ڈرامو کاکا وا؟ اوئے تیری والدہ جدوں بیمار سی۔ ہاں جی۔ اوئے رات دے 2 وجے نوری اپنے سائیکل تے پچھے بہا کے حکیم لے کے آیا سی۔ او میری والدہ۔ اوئے بھل گیا اوئے احسان فراموش؟ نہیں جی، میں سرکار بھلیا نہیں ہیگا، ایس ٹائم ہے نہیں، نہیں تے دے دینے سی تہانوں۔ تسیں اپنی بدمعاشی کتے ہور کر لوو، اگے پچھے پھر کے کر لئی دی ہوندی اے۔ او یار، اک منٹ یار۔ نوری، ہو گئے پورے کہ گھٹدے آ؟ ہو گئے موتیاں والیا۔ اتلے منو دے دینا نوری۔ تے تھلڑے جعلی آ۔ یار، اک منٹ۔ موتیاں والیا۔ نوری بادشاہ۔ ہاں۔ او نوری۔ نوری، منجی ہن لینا؟ ہن لینا۔ اچھا، اتلے پیسے دے دے یار، میں منجی ہن آنی۔ کنیاں نیں؟ دو نیں۔ 60 روپئیے لواں گا۔ منجی ایہو جیہی اناں گا، 10 سال وی اتے سون والا انج نہیں ہوئے گا، لک سدھا رہے گا۔ نوری، اک روپیہ 30 لے لا، ادھا گھنٹہ آپ وی سوں جائیں منجی تے بھاویں۔ اوئے بکواس۔ اچھا نوری، گل پتا کی آ؟ اج چاہ پینی آپاں اکٹھیاں، تے بسکٹ منگاؤنے آ توں، تے چاہ پینی آ میں۔ نوری نے تاں دیہاڑی لا لئی سوہنیا۔ نوری لئی کلیپ کرو یار، نوری۔ اوئے نوری نوں لوری نہ مارے تے نوری نہیں مردا اے۔ استاد جی، کی کہندا؟ ایہہ کیہڑی گل؟ او نوری صاحب، مولا۔ او بھائی نوری ہج مالو، جان دو غصے نوں۔ پاؤ لڈی ہج مالو۔ لے، اوہنوں گانے وی یاد آ۔ او نوری، کیہڑا بدمعاش آ، توں مینوں دس۔ 300 روپیہ تہاڈے کولوں لے لیا سوہنیا، بدمعاش بن کے ادھار پیسے منگ لئے نیں۔ میں شرط جت گیا۔ اوئے موتیاں آلیو، اپنا بہت خیال رکھیو، کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اوئے نوری دی اکھ دی لالی ویکھ کے تے لوکی آپ 20-20 کڈھ کے ہتھ چ پھڑ لیندے نیں۔ اوئے thank you, اوئے thank you. نہیں نہیں نوری بادشاہ، 170 میرے آ، ایہہ موڑنے کدوں ہن؟ کس بے غیرت نے موڑنے نیں؟ نوری، 350 میں دتا یار۔ کیہنوں دتا ای اوئے؟ او بھراوا، تینوں دتا وا، نوری۔ کدوں؟ چلو۔ او ساریاں سامنے دتا وا۔ او نوری، تیری غصے تاں مچھ وی لال ہوئی آ۔ او یار، اک منٹ۔ بلے بدمعاشا۔ جیو نوری بادشاہ۔ نوری، پیچ کس منگا دے آ، مچھاں ٹائٹ کرنیاں نیں۔ نوری، مچھ دا کوئی کاریگر چنگا لبھ یار، کم کرا مچھ دا۔ نوری بادشاہ کیہڑا؟ اپنا بہت خیال رکھنا ناظرین، کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اوئے جیندے وسدے رہو۔ اوئے، او سوری۔ استاد جی، کی میں آپ ڈر گیا قسمے۔